نظر ماں کے کہیں بریکنگ نیوز نہیں دالو تو وڑے وزیر سید مراد علی شاہ طرفاں ڈی سیز کے مہنگائی تے ضابطوں آنے جو ہدایتوں دکانن تے شین جی سرکاری فرصت لگائی ونے جی عوام کے صحیح قیمتن بابت خبر پوے کھیر گوشت سبزن آئیں فلن جی قیمتن جی فرصت اوچتو دورو کرے چے کندس مزید خبرن آئیں تفصیلات لائے وزٹ کریو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com ائیں دسندا رہو عوامی نیوز ایچ ڈی